مدنی مدینے والیا کوئی سوڑا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سوڑا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سوڑا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا او میرے سونیا تیری آل دا سارا زمانہ ہے گدا او میرے سونیا تیری آل دا اور قبلہ شاہ جی بھائی مقبلان صاحب وصدار بے سیدہ در آباد روے حیدر دگھر ایوے کوئی نہیں رجپال دا او جیوے گھرانا پال دا ایوے کوئی نہیں رجپال دا او جیوے گھرانا پال دا بڑا توجہ طلب شیر دیجئے کھانا لے ہو کوئی بھی مشکل بڑے شیر خدا نو یاد کر کوئی بھی مشکل بڑے شیر خدا نو یاد کر مولا علی مشکل کشا سب مشکلانو ڈال دا مولا علی مشکل کشا سب مشکلانو ڈال دا اور نوجوانی شہر سے توجہ کرے سو دعوے نبوت نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، دعوے نبوت دے ہوئے دعوے خدائی دے کس نے کیا میں حسین رتبہ علی دلال کس نے کیا